الحمد لله الذي لم يتخذ ولدا والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وحده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سامعین ذی وقار، بزرگوں اور بھائیوں، میری عمر کافی چھوٹی ہے لیکن اتنا کچھ یاد ہے کہ ایک دفعہ 9 محرم اے جمعے والی دہار آئی کم از کم شاید گھٹ تو گھٹ 25-26 سال کا قصہ ہونا ہے تے اج دی دہار وقت او ساری زندگی دے اندر آ گئی ہے کہ 10 محرم جمعے دی دہار نو آئی ہے۔ مستقل جڑے احباب جمعے دا خطبہ سنن واسطے تشریف گھنانے ہونے انہاں نو پتہ ہے بھئی این موقع تے واقعہ کربلا دے متعلق اساں گفتگو کرنے ہونے ہیں، آج بھی انشاءاللہ گفتگو کرنی ہے، لیکن پہلے میں تمہید دے اندر چند ضروری گلاں عرض کرنیاں۔ جڑے ویلے محرم دا مہینہ شروع ہوئے لوگاں دے ذہن دے اندر
ایو شیر تازہ تھی ویندا ہے کہ قتل حسین اصل میں مرگ یزید ہے، قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ بس سارے سنی ہن سن یہ گل پکا چھوڑی نے بھئی حضرت حسین شہید نہ تھی دے تا اسلام دا نام و نشان ہی نہ ہویا۔ این شیر نو سنیاں دے ذہن دے اندر جما کے تے پھوا کے تے سنیاں نو پکوا کے انہاں لوگاں نے اپنی اے سازش کامیاب کرن دی کوشش کیتی ہے کہ باقی ساری شہادتاں تے پانی پھیر دیو۔ ایمان نال فیصلہ کرنے اج اللہ دے گھر وچ حضرت حسین دی شان زیادہ یا حضرت حسین دے نانے آمنہ دلال دی شان زیادہ؟ حضرت حسین دا مقام برحق پر امام الانبیاء دے درجے نو کون پہنچ سکتا ہے؟ جتھا انبیاء علیہم الصلوۃ والسلام مقتدی نظر آندن اتا حضرت حسین کتھاں تے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم کتھاں؟ رب کعبہ دی قسم میں ساری کائنات دا حسن، ساری کائنات دا جمال، ساری کائنات دیاں رعنائیاں، ساری کائنات دیاں خوبصورتیاں، ساری کائنات دا تقدس قربان کر چھوڑا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے اون دندان مبارک تو جڑا غزوہ احد دے اندر شہید ہویا ہے۔ شہید کیوں ہویا؟ اللہ دی توحید واسطے۔ امام الانبیاء دے دندان مبارک دی شہادت تے پردہ پاون واسطے حضرت حسین دی شہادت نو آڑ بنایا گیا ہے تے او 70 صحابہ جڑے غزوہ احد دے اندر شہید تھے انہاں دی شہادت تے پردہ پاون واسطے حضرت حسین دی شہادت نو آڑ بنایا گیا ہے تے غزوہ بدر دے اندر امام الانبیاء دے جنہاں ساتھیاں قربانیاں دتیاں انہاں قربانیاں تے پردہ پاون واسطے حضرت حسین دی شہادت نو آڑ بنایا گیا ہے تے جڑے حضرت حمزہ دے بارے آپ نے فرمایا امی حمزہ سید الشہداء الی یوم القیامہ، لوگو قیامت تک جتنے شہید آون میرا چاچا حمزہ قیامت تک آون والے شہیداں دا سردار ہے جہدے 13 ٹکڑے ہوئے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی اکھیاں چوں زارو قطار آنسو جاری ہو گئے۔ صحابہ کرام ڈٹھا آمنہ دلال چاچے دی لاش دے ٹکڑے دیکھ کے روندے پین، صحابہ نو ہی روون آ گیا۔ احباب حضرت حمزہ دی شہادت اندوہناک اس تے پردہ پاون واسطے حضرت حسین دی شہادت نو آڑ بنایا گیا ہے تے جڑے بلال نو تپتی ریتاں تے لٹایا گیا، گھٹ وچ رسی پا کے مکے دی پتھریلی زمین تے گھیلا گیا، جڑے صہیب نو خباب نو بکتے انگاراں تے لٹایا گیا جنہاں دے وجود دی چربی پگھل پگھل اگ دے انگاراں نو بجھا رہی ہے، انہاں دیاں قربانیاں تے پردہ پاون واسطے حضرت حسین دی شہادت نو آڑ بنایا گیا ہے۔ محرم دا مہینہ شروع ہوئے سنی ہن سن سمجھے نربا شہادت اگر دنیا چ ہوئیے حضرت حسین دی ہوئیے۔ اون حضرت عمر دی شہادت یاد نہیں؟ کہیں شہید دی شہادت دا گواہ میدان، کہیں شہید دی شہادت دا گواہ جنگل، کہیں شہید دی شہادت دا گواہ صحرا، کہیں شہید دی شہادت دا گواہ دریا۔ حضرت عمر تے عثمان او شہید گزرن کہ دہاڑے قیامت دے حضرت عمر دی شہادت دا گواہ امام الانبیاء دا منبر، امام الانبیاء دا مصلی تے حضرت عثمان دی شہادت دا گواہ اللہ دا قرآن، جنہ دے خون دے قطرے قرآن پاک دی آیات مبارک تے ہے، قرآن اپنے سینے چ محفوظ کیتے۔ حضرت عثمان جنہ تے 40 دیوارا پانی بند رہا تے انہاں چھت تے چڑھ کے اعلان کیتا لوگو میں او عثمان ہاں مسلمان تسے ہن۔ امام الانبیاء دی خدمت دے اندر عرض کی تھی اللہ دے محبوب سارے کول گن کے کھجوراں کافی ساریاں بمشکل یہودی مالے کنویں دا سانو ہک ڈول پانی دا دیندا ہے۔ آپ نے فرمایا کون ہے جڑا قربانی دے خوہ مل گھنے مسلماناں واسطے سہولت بن ونجے؟ حضرت عثمان 35,000 درہم تو خوہ مل گھن کے مسلماناں واسطے مفت وقف کیتا۔ فرماون لگے چھت تے چڑھ کے باغیو وہ کھوئے جڑا میں عثمان وقف کیتا ہے
40 دیوارا ہو گئی میرے تے پانی تساں بند کر چھوڑا ہے جاندا دفاع کریندے ہوئے بی بی نیلا دیاں انگلیاں کٹیاں گئیاں جیری گھر والی ہے بی بی نیلا نو ظالمہ تھپڑ مارے حضرت عثمان بد دعا کی تھی ظالمو میری گھر والی دا کیڑا قصور ہے تھپڑ مارن لگ گئے ہو حضرت عثمان دی مظلومانہ شہادت دے اوتے پردہ پاون واسطے حضرت حسین دی شہادت نو آڑ بنایا گیا ہے اساں سنیاں دا اے عقیدہ ہے شہادت حضرت حسین دی برحق شہادت حضرت حسین دی سچ شہادت حضرت حسین دی ٹھیک حضرت حسین دی شہادت دے اساں منکر نے حضرت حسین نال بغض رکھن والا بے ایمان حضرت حسین نال کینہ رکھن والا بے ایمان حضرت حسین دی مخالفت کرن والا بے ایمان حسین ساری سر اکھیاں تے حضرت حسین دی شان سارے واسطے عزت تے مقام دا باعث لیکن حضرت حسین دی قربانی دا اے معنی نہیں کہ باقی ساری قربانیاں نو بھلا دتا ونجے رب کعبہ دی قسم لوگاں تا پکائے قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد کربلا دا واقعہ نہ ہوندا اسلام باقی نہ راویا رب کعبہ دی قسم آمنہ دے لال قربانیاں نہ دے تے اسلام باقی نہ راویا صحابہ قربانیاں نہ دے تے اسلام باقی نہ راویا افسوس اقبال ہے حقیقت روایات میں کھو گئی یہ امت خرافات میں کھو گئی آج حق بیان کرے نے مجرم ہم آہبی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام ہم آہبی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام وہ قتل بھی کرتے ہیں تو پرچہ نہیں ہوتا چرچا نا وہ ویلے گئے وہ قتل بھی کرتے ہیں تو پرچہ نہیں ہوتا آج حقائق بیان کرے نے اللہ دا بڑا کرم تے بڑا احسان ہے میں تو 13 سالاں تو حیدری مسجد اے حقائق ہر سال ای موقع تے بیان کرے نا پہلے تو لوگاں نو عجیب لگدے ہیں ہن میدے سنگتی منن لگ گئے پہلے عجیب لگدے ہیں اللہ بڑا شور شرابہ جی اعلان تھی گئے اسا جلوس کڈھنے فلاں کرنا میرے خلاف درخواستاں اج تک نقلا میرے کول محفوظ ہیں میرے خلاف پراپیگنڈے میرے خلاف گلاں کتھا وزیر اعلی گورنر پرائم منسٹر پریزیڈنٹ انہاں تک درخواستاں بھیجیاں گئیاں فوٹو کاپیاں اج بھی میرے کول محفوظ ہیں اس ہفتے میں مطالعہ بیٹھا کرے نا اتفاق نال او درخواستاں دیاں نقلاں سامنے آ گئیاں سب کچھ برداشت کیتا ہے لیکن حقیقت دے پردہ نہیں پایا اللہ انشاءاللہ اج تک میں حقیقت بیان کیتی ہے تے ہن بھی احباب سن گنو حقیقت کروں گا بیان دوستو چاہے کٹ جائے میری زبان دوستو اج بھی حقیقت انشاءاللہ کل بھی حقیقت آئندہ بھی حقیقت پر حقائق سننا اوکھا ہے حقائق بیان کرنا ہی اوکھا ہے تے سننا ہی اوکھا ہے ایک تو میں اے ضروری گل کر چھوڑیے دوسری ضروری گل احباب واسطے لوگ سمجھے نا انتہائی قابل غور الفاظ لوگ سمجھے کہ دامی محرم نو شان ملیے حضرت حسین دی شہادت نال لوگ اے سمجھے کہ محرم دے مہینے نو شان ملیے حضرت حسین دی شہادت نال تے میں اللہ کریم دے قرآن دی دلیل پیش کرن لگا کہ شہادت حسین رضی اللہ تعالی عنہ دی وجہ تو محرم دے مہینے نو شان نہیں ملی محرم دے مہینے دی شان اللہ اس نہیں بنائی ہے جری ہار اللہ آسمانہ تے زمینہ نو بنایا میں بھائیاں کو ہی گل پوچھدا ذرا دھیان نال سن کے میں کو جواب دیوے اللہ جرن آسمان بنائے ہن اللہ جرن زمینہ بنائی ہن حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا وجود ہے وجود محرم دی شان تا او نہار اللہ بنائی جری نہار آسمانہ تے زمین نو بنایا تے حضرت حسین دا وجود ہی کوئی نہیں حضرت حسین دا وجود کیویں ہویا جڑے سارے انساناں دے ابے ہن حضرت آدم اجن تا انہاں دا وجود تیار نہیں تھیا محرم دی شان حضرت حسین تو شروع نہیں ہوئی محرم دی شان قرآن دا اعلان ہے اس دی تو شروع ہوئی جڑی نہار اللہ آسمانہ تے زمیناں نو بنایا تساں احباب یاد رکھیں دینا کہ کنا حوالے تو میں سنا دینا ہونا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان
ان عدۃ الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منہا 4 حرم. آیت نمبر 36 سورۃ دنا سورۃ التوبہ 10واں پارہ میرے سامنے. فرمایا شک نہ کرے مہینے دی تعداد اللہ کریم دے نزدیک 12 ہیں. سال دے مہینے اللہ دے نزدیک 12. اللہ کجن دی تعداد 12 بنائی ہوئی. فرمایا یوم خلق السماوات والارض جیڑی دیوار اللہ آسماناں نو بنایا زمین نو بنایا آسماناں تے زمین نو بناون والی دیوار اللہ نے مہینہ دی تعداد بھی 12 بنا چھوڑی. ایک مسئلہ. نمبر 2 فرمایا منہا 4 حرم تے انہاں 12 مہینہ وچوں 4 مہینے اللہ کریم نے عزت والے بنین حرمت والے بنین ادب والے بنین. 3 مہینے کٹھے تے 1 مہینہ وکھرا ذیقعدہ 1 ذی الحجہ 2 محرم 3 رجب 4 کتنے جی 4 3 کٹھے تے 1 نال اگر وکھرا ذیقعدہ 1 احباب نے یاد کرنا ہے ذیقعدہ 1 ذی الحجہ 2 محرم 3 تے رجب دا مہینہ 4. اے 4 مہینے او ہن جنہ دے بارے اللہ فرمینے منہا 4 حرم 4 مہینے اللہ نے عزت والے بنین. گنتی مہینہ دی 12 کڈن بنائیے جدن اللہ نے آسماناں تے زمیناں نو بنایا تے 4 مہینہ دی عزت کڈن بنائیے جدن اللہ نے آسماناں تے زمیناں نو بنایا. ذیقعدہ دی عزت ذی الحجہ دی عزت محرم دا مقام تے رجب دی شان اے اس دیوار تو دی پئیے جڑی دیوار خالق نے آسماناں تے زمیناں نو بنایا. حضرت حسین دی شہادت دی وجہ تو محرم نو شان نہیں ملی. محرم دی شان پہلے تو دی پئیے پر احباب اے گل ذہن دے اندر رکھے محرم دی شان محرم دا مقام محرم دے مہینے دی عزت پہلے تو دی پئیے. لیکن اس مہینے وچ حضرت عمر دی شہادت ہون نال اس مہینے دے اندر حضرت حسین دی شہادت ہون نال دوہاں دی شہادت نو شان تے مقام مل گیا. یہ فرق ذہن وچ رکھنا ہے. شان پہلے تو آدھی پئی ہے. لوگ کہتے ہیں کہ حضرت حسین شہید تھے تے شان محرم دی بن گئی. نا یکم محرم الحرام حضرت عمر دی شہادت محرم دے مہینے دی یکم نو حضرت عمر دی شہادت ہون نال حضرت عمر دی شہادت نو مقام مل گیا ہے تے داویں محرم نو حضرت حسین دی شہادت ہون نال حضرت حسین دی شہادت نو مقام مل گیا ہے. اے تا حوالہ سنا ہے سورۃ التوبہ دا تے 6ویں پارے دا انداز سنی ونجے میرے سامنے سورۃ المائدہ 6واں پارہ آیت نمبر 2 فرمایا یا ایھا الذین آمنوا لا تحلوا شعائر اللہ ولا الشہر الحرام. ایماندارو خبردار خیال کرے جڑیاں اللہ دیاں یادگاراں ہی نا انہاں دی توہین تے بے ادبی نہیں کرنی. اللہ دی یادگاراں دا کی معنی جینو دیکھ کے اللہ یاد آوے اس دی توہین تے بے ادبی نہیں کرنی. قرآن دیکھ کے قرآن پڑھ کے قرآن سن کے تے اللہ یاد آندا ہے.
اے اللہ دی یادگار ہے، قرآن دی بھی بے ادبی نہیں کرنی، خانہ کعبہ اللہ دی یادگار ہے، خانے کعبے دی بھی بے ادبی نہیں کرنی، صفا مروہ پہاڑیاں اللہ دیاں یادگاراں وچوں ہیں، انہاں دی بھی بے ادبی نہیں کرنی، مسجد اللہ دا گھر اے بھی اللہ دی یادگار ہے، مسجد دی بھی توہین کرن دی اجازت نہیں، لا تحلوا شائر اللہ، اللہ دی یادگاراں دی بے ادبی نہیں کرنی، تے فرمایا والا شہر الحرام، عزت والے 4 مہینہ دی بھی بے ادبی نہیں کرنی۔ کہرے عزت والے جی 4 مہینے سی، قعدہ، ذی الحجہ، محرم، رجب۔ ابے دا قاتل سامنے آ گیا ان مہینہ وچ، مکے والے لوگ آپ صلی اللہ علیہ وسلم دے دور تو پہلے بھی باپ دا قاتل بھی آ گیا، اس نال بھی لڑائی نن کریں دے ہوندے، یہ 4 مہینے ہوئے نا، خون ریزیاں بند، لڑائیاں بھڑائیاں بند، دنگا فساد بند، انہاں 4 مہینے ہون وہ مہینہ تے دنگے فساد، کمال ہے۔ عبادت ہوندی عبادت خانے وچ، ہر عبادت کرنا لا جے اپنی عبادت خانے چ کرے تو رولے کیوں ہوویں نا، فساد کیوں ہوویں نا، حکومت تے انتظامیہ پریشان کیوں ہویا، کمال ہے۔ امام غار وچ جلوس بازار وچ، عجیب گل ہے، خرد کا نام جنوں رکھ دیا، جنوں کا خرد، جو چاہے آپ کا حسن کرشمہ ساز کرے، امام غار وچ جلوس بازار وچ، کمال ہے۔ کہ بندے نو ملن ونجو جی فلانے نال جی ملاقات کرنا ہے، اکھے جی او عبادت پہ کرے نے، کہ عبادت اکھے او کوٹھری تے اندر کمرے دے اوتے بیٹھے بیٹھے کنا سنا دے، واہ اور احباب، یہ میری گفتگو دا خلاصہ کہ بھائی یاد رکھ نا، محرم دی شان حضرت حسین دی وجہ تو بنی ہے یا پہلے تو آدھی پئی ہے؟ پہلے تو آدھی پئی، الحمدللہ یہ گل الحمدللہ میں سمجھا چکا۔ اگو نمبر 2 اے تہائی قرآن پاک دا حوالہ، اگو حقیقت آونی کربلا دی، ذرا تمہیدی کلمات سن گنو۔ نمبر 2 حدیث پاک دا حوالہ، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم جس ویلے مدینہ طیبہ پہنچے، مکہ شریف تو ہجرت کر گئے، کیوں نہ کھاں سبحان اللہ کھان واسطے تیار رہے ہے، جنہ دے دل وچ نبی دی محبت ہے او ذوق نال سبحان اللہ سے نا آپ مدینے شریف پہنچے، عبداللہ دا چن دکھیاں دا سجن، جتوں لنگدا گیا رنگ لیندا گیا، تے اردو والے بھائیاں واسطے آکھاں قدم قدم پہ رحمتیں، نفس نفس بے برکتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہیں ہے رات آج تک، جہاں نظر نہیں پڑی وہیں ہے رات آج تک، وہیں سحر ہوئی جہاں جہاں گزر گیا۔ اللہ مدینہ طیبہ تشریف گھن گئے، آپ نے فرمایا میرے صحابہ پتہ کرو یہودی رہن والے مدینے شریف نے نامی محرم دا روزہ کیوں رکھے نے، پتہ کریں نے جی اللہ دے محبوب۔ صحابہ کرام نے تحقیق کی تھی تے آمنہ دلال نے تحقیق کروائیے، شہادت حسین بیان کرن دا معنی نہیں کہ میں جمعیت اشاعت توحید و سننا اپنی جماعت دا مشن بھلا دیواں، احباب دھیان ایمان دے جذبے نال جواب دیون واسطے تیار رہے ہے۔ آمنہ دلال تحقیق پہ کرویں دن کیوں دامی محرم دا یہودی روزہ رکھیں دن،
جیڑا عالم الغیب ہوے او تحقیق نہیں کریندا ہوندا عالم الغیب صرف کون ہے اور رب العالمین تو بغیر کوئی عالم الغیب نہیں بڑے قرآن باغ دے حوالے خلاصہ سنا چھوڑم صحابہ کرام پتہ کیتے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم گلے یہودی آکھ دینا یہ داوی محرم دی دیوار ہے جو رب العالمین نے حضرت موسیٰ علیہ السلام نو تے انہاں دی قوم مظلوم بنی اسرائیل نو فرعون ظالم تے اودے لشکر کولوں نجات عطا فرمائی لشکر غرق تھی گیا فرعون دا تے فرعون آپ بھی حضرت موسیٰ علیہ السلام تے انہاں دی قوم بنی اسرائیل نو اللہ کریم نے بچایا اساں شکرانے وچ روزہ رکھے نے داوی محرم دا جو اسی دیوار شکرانے وچ حضرت موسیٰ علیہ السلام نے روزہ رکھا ہے قرآن دا حوالہ سنی وجہ رب العالمین فرمیندن پہلا پارا اگر رکھنا آل فرعون وانتم تنظرون سورۃ البقرہ آیت نمبر 50 تے پہلا بارہ اللہ فرمینے نساں فرعون دی آل نو غرق کیتا تے بنی اسرائیل تساں نظارہ دیکھ دے کھلوتے آوے منظر دیکھ دے کھلوتے آوے فرعون دی آل غرق ہوندی پئی اے آوی فرعون غرق تے فرعون دی آل وی غرق آل دا لفظ ہے سنی جو سننے سنی جو سننے سنی سمجھی ودن آل جڑے ویلے آوے حضرت حسین نبی دی آل حضرت حسن نبی دی آل بی بی فاطمہ نبی دی آل تے حضرت علی کو بھی نال جر لائے نے کہ اے نبی دی آل ہن بس انہوں خیال کرے فرعون دی تا اولاد ہائی کوئی نہ اولاد ہائی کو نہ قرآن پاک دا حوالہ سورت دا نام سورت القصص اللہ تیرے سمجھاون دا کیڑا سونا انداز ہے سورت القصص میرے سامنے جیڑے ویلے صدوق وچ حضرت موسیٰ علیہ السلام معصوم دریا دی موجاں دے اوتے صندوق لڑدا ہے تے اگوں فرعون بیٹھا ہوئے بیوی بھی نال کڈھا گیا صندوق نو کھولا گیا ہے حسین و جمیل بچہ میڈا کیدا میری جماعت شاطو تو ادوا سننا دا کیدا پیغمبر بچپن وچ بھی حسین ہوندا ہے لڑکپن وچ بھی حسین ہوندا ہے پیغمبر دی جوانی بھی حسین ہوندی ہے پیغمبر دا بڑھاپا بھی حسین ہوندا ہے پیغمبر جیندا رہے تاں بھی حسین ہے جے پیغمبر دنیا تو ٹر ونجے تاں بھی حسین ہے دلیل ہے جی میرے کول بخاری شریف دے اندر لفظ حضرت صدیق اکبر جڑے ویلے آئے نا آپ دی وفات دی خبر سن کے آپ دے متھے مبارک دے بوسا دتے تے فرماون لگے تبتا حیان و میتا رواہ البخاری اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم تسا زندہ وے تمی پاک آوے تے میتا اور دنیا تو رخصت ہو گئے ہو تمی تواڈی پاکیزگی تے حسن و جمال دے اندر فرق نہیں آیا صندوق کھولا معصوم بچہ حیران تھی گئی بی بی آسیہ رب العالمین فرمیندے نا وہاں قرآن تیرا انداز بی بی آکھن لگی فرعون نو مالک کائنات دا قرآن میرے سامنے اللہ اللہ کہ آکھن لگی بی بی رب العالمین نے منظر بیان فرمایا ہے اللہ کریم آکھن لگی بی بی اسائی انفانا او نتخذہ ولدا اللہ اللہ فرعون اس نو قتل نہ کر اے جے حسن و جمال والا قتل کرن دے قابل نہیں اسیں نو پتر بنا گنسوں یا ہو سکتا ہے سانو کوئی فائدہ دے نفع دے ونجے حضرت موسیٰ علیہ السلام نو پتر بنے دے پین فرعون نے منہ بولا بیٹا بنا چھوڑا فرعون دی اولاد کوئی نہیں تے جڑے ویلے اولاد کوئی نہیں آل کتھوں آ گئی راما کو میرا سوال سمجھ آیا اولاد تحس کو نا تے آل کتھوں آ گئی اللہ فرمے دے اساں فرعون دی آل نو غرق کیتا آل سدے دن پچھو ٹرن والا نو ہن سمجھنا نا درود شریف دا مسئلہ اللہم صلی
محمد والا آل محمد اللہ نبی سونے تے رحمتاں نازل فرما آپ دی آل تے بھی رحم آل دا مانا آپ دے پچھوں ٹرن والے آپ دے پچھوں ٹرن والے اللہم بارک علی محمد والا آل محمد اللہ نبی سونے تے برکتاں نازل فرما تے نبی سونے دی آل تے برکتاں نازل فرما آل دا مانا پچھو ٹرن والے تے قرآن کو ذرا پوچھی ویاں نبی سونے دے پچھو ٹرن والی پہلی جماعت ہائی کیری سورت دنا سورت توبہ اللہ کریم فرمینے نا لقد توب اللہ علی النبی والمہاجرین والانصار الذین اتبعوہ فی ساعۃ العسرہ سورت توبہ 11 آیت نمبر 117 میرے سامنے اللہ رحمت دمی وسائے ہے اپنے محبوب اتے صلی اللہ علیہ وسلم اللہ رحمت کی دی مہاجرین اتے اللہ رحمت کی دی انصار اتے احباب دی توجہ اللہ کہرے مہاجرین تے انصار فرمایا الذین تبعوہ جرے نبی دے پچھوں ٹر دے رہے تو آل محمد کے مانا نبی سونے دے پچھوں ٹرن والے تے سب تو پہلے پچھوں ٹرن والے مہاجرین تے انصار قیامت تونی جڑا نبی دی سنت تے چلدا رہا سی نبی دی آلے سننے سمجھیں دے بس حضرت حسن حسین تے حضرت علی دے بھی فرما اے نبی دی آل ٹھیک ہے آل ہی نہ کیونکہ اے تے پچھوں ٹرن والے آل اے بھی ہی نا لیکن اصل آل دا مانا پیروکار اتباع کرن والے پچھو ٹرن والے جی اصل نبی دی سنت دے پچھو ٹر پاؤں تو اصل نبی دی آل مارکا سن دے پہ ہو اللہ اللہ خیر اچھا آپ نے فرمایا اے تحقیق تھا یہ حضرت موسیٰ علیہ السلام شکرانے دا روزہ رکھیں نے اندامی محرم نو یہودیاں کہ جی اے گل ہے اصل اسیں رکھیں نے روزہ رحمت عالم نے فرمایا اے میرے ساتھیوں یہودیاں دا حضرت موسیٰ کلیم نال اتنا تعلق نہیں جتنا میں آمنہ دلال حبیب دا حضرت موسیٰ علیہ السلام نال تعلق ہے جملہ آکھن لگا سبحان اللہ آکھن واسطے تیار رہے جنتی درخت لگوائیں ہے ٹھیک ہے یہودی حضرت موسیٰ علیہ السلام رسول منے دے پہن تے روزہ رکھے نا لیکن او کلیمے میں آمنہ دلال حبیبہ کلیمے میں حبیب او کلیم اللہ میں حبیب اللہ فرق کی میں پتہ لگ سی تھے جو لینے گئے خود کلیم خدا فرق یہ ہے کلیم اور محبوب میں وہ کلام ان کا لینے گئے طور پر ان کے گھر خود خدا کا کلام آ گیا امام الانبیاء دی شان سننی بھی اشاعت و توحید والا کول سونا ہاں آپ نے فرمایا میں بھی اگلے سال روزہ رکھساں لیکن یا نامی دا نار رلاونا ہے یا 11ویں دا نار رلاونا ہے میں بھراما کو مسئلہ ہی دسنا ہے لیکن دل دماغ حاضر ہے روزہ جو رکھنا ہے 10ویں دا کہ نا یا نال نامی دا یا نال 11ویں دا اب آپ دی توجہ توحیدیو خیال کرے جیرے ویلے مسئلے تے عمل دا ٹائم آ دے قدم لڑکھناون لگ وینے توحیدیاں دے چمن میں تلخ نوائی اپنے بھرا بیٹھے ہو بھراواں نال ہی بندہ کوڑیاں گلاں کریندا ہے او غیراں نال ہی بندہ کر سکدے پرایاں نال چمن میں تلخ نوائی میری گوارا کر کہ کبھی زہر بھی کرتا ہے کارے دریا کی آمنہ دلال فرمایا یا 9ویں دا روزہ نال یا 11ویں دا روزہ نال تو روزے اسا رکھنے نا عبادت مسلمان نو اے جہی کرنی چاہیے جو غیر مسلمان دی عبادت نال مشابہت نہ بنے
اساں محرم وچ دیگاں چاڑی پین سنیا کہ میں ہی چاڑ چھوڑا، یہ مشابہت نہیں؟ محرم وچ ختم پڑھی ون لگ گئے سنیا کہ میں ہی پڑھے نا، اساں جاندے پیسے آدھی کوڑے ہنے تقریر کیتی ہے میں 10 بجے قرآن سر تے رکھے ہو جی سپارے دے او ٹولیاں چھٹیاں ہیں۔ میں جنا پہلے پنجاب پڑھن واسطے آیا ہم نا 99 تے اون دور وچ میں تقریر کیتی دلے والا تے تقریر 10ویں دی رات سویرے 10ویں دی نہیں آئی، اساں میاں علی آون لگے تے زنانیاں تے مرد لوٹے چا کے ودے ہوئے قبرستان وچ۔ میں بڑا حیران تھی، ہم جو سارے صوبہ سراتی تے کھاتا ہے نہیں، میں چلو ایک دو نو تئیں دیکھ کے سمجھا اساں جو آپ اپنی گڈی تے آندے پیسے کوئی ہو سی کوئی مطلب ہے ضرورت، وہ تاں پتہ لگا جو ہر کہتے ہاتھ دو لوٹے۔ میں سمجھیا بول پوچھا بھائی یار ایک کے نظارہ ہے بھائی زنانیاں بھی تے مردی تے ایک کے چھٹے ویندے قبرستان لو اکے بادشاہ قبراں تے گھر کرنا ہے۔ واہ احباب توجہ، اسلام کتنی احتیاط کیتی ہے۔ یہودی جڑا روزہ رکھے نیان کہندی رضا واسطے، یار خیال کرے میں قیمتی الفاظ انہیں میں نے شاید اگلے محرم تک زندگی وفا نہ کرے، ذہن حاضر رکھے یہودیاں دی عبادت روزے والی ہوندی ہے اللہ دی رضا واسطے، پر آمنہ دلال سمجھا گئے مسلمانا تو عبادت اللہ دی رضا واسطے کرنا چاہے لیکن اس انداز نال نہ کریں کہ غیر مسلمان نال تیری مشابہت بن ونجے۔ یہ رضا تو انہاں دی بھی اللہ دی ہے، رضا میری بھی اللہ دی ہے، اکھے رضا بکھری چیز ہے لیکن مشابہت نہیں کرنی۔ اسلام چاہتا ہے مسلمان ایویں بچ کے چلنے، غیر مسلمان ہی انداز بھی مسلمان ہی نہیں ہونا چاہیے۔ استاد یہ گزارا کرو جمعرات فقہ کی نماز، یہ مشابہت نہیں ہے نال ختم جا پڑوے حاضر کو جا بلایا دیرے جا مروے بہ گئے ہم جی ایک سپارہ پڑھ کے دو چار چھوڑے دے پنجواں میں کھادا پیتا دینش کی تھی بس، یہ مشابہت نہیں۔ خلاصہ احباب سنا چھوڑا من اے جائیں کوئی عبادت نہیں کرنی اللہ دی رضا واسطے بھی جیری عبادت دے اندر غیر مسلمان نال مشابہت آ رہی ہے۔ ہن آئے محرم سنی بھی مجھے جی غم والا مہینہ جی حکومت دی وڈی موجیے کہ سینما بند اللہ کرے ہمیشہ بند تھی میں نا لیکن داڑھی مار گاونے بند کیونکہ محرم نہیں حکومت دی موجیے اللہ کرے ہمیشہ بند تھی میں نا سن دے بیٹھے ہو ازو تک نہیں بیٹھا تھا ہی میں کو نظر آیا ہے آپ سی بات کی نہیں سارے ڈھولا کے پیچھے شروع تھی گئے میں تو اللہ کرے تھی میں نہ بند پر داڑھی مارا ایک بند اچھا حکومت ہی مجھے سنی بھی مجھے کیوں جی محرم جو ہویا بادشاہ اتھا تا عبادت اے جی مننے جائیں دی مشابہت آوے غیر مسلمان نال تے جیرے غم کھلوتے مرینن تے سنی بھی غم میں نہیں کھلوتے اے مشابہت کیا نال کیتی کھلا ہے اے سوچ رہے ہیں نا ہاں ان کے سمجھایا محباب کہ دامی محرم دی شان محرم دے مہینے دا مقام آج تو شروع نہیں حضرت حسین دی شہادت تو شروع نہیں بلکہ اس رہار تو جرن دا اللہ نے آسمانہ دے زمینہ نو بنایا سورت توبہ دا حوالہ تے حضرت موسیٰ علیہ السلام نو اسی رہار اللہ کریم نے ظالم فرعون تو نجات عطا فرمائی۔ ہن بھرا تساں سارے کے مسئلہ پکا کے ویسو کہ محرم دی شان تے دامی دی شان حضرت حسین دی شہادت دی وجہ تو ہے یا پہلے تو دی پئی ہے؟ الحمدللہ یہ مسئلہ تو سمجھ آ گیا۔ اگلا مسئلہ کہ غم میں سینہ کو بھی زنجیر زنی انہی میں بس جھلکی رکھی ہے شادی تو جو گزرے ہیں نا پٹکا مسئلہ لگ دی یاد رٹھا ہے اتوارے شادی ہے ہائے ہائے سنیو تقدیر کھل دی کھڑو دیے امیر شریعت سید عطا اللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ بندے آقا شاہ جی
اکے جی محبت تو اپنے سینے کٹے دن شاہ جی تسا گلا کیوں کریں دے محبت ہے شاہ سے فرمایا محبت دا پتہ تاں لگیا مکے سادے ہوویں نا سینے انہاں دے ہوویں نا تقدیر ہستی کھڑی ہے تقدیر واہ اللہ تقدیر ہستی کھڑوتی ہے بغض جس سینے میں ہو صدیق اور فاروق کا بغض جس سینے میں ہو صدیق اور فاروق کا ہے یہی بہتر کہ وہ سینہ سدا پٹتا رہے رومے پٹن کیوں ہے مولانا بادشاہ کمال حضرت حسین شہید نہیں ہوئے اچھا سنے قرآن باغ دا حوالہ میرا عقیدہ اللہ کریم دے قرآن والا آمنہ دلال دے فرمان والا کہ عقیدہ کہ شہادت دی موت مبارک موت دے تو کی نے خیال ہے بھیرا ماں میں تو اپنے ایمان دس چھوڑے شہادت دی موت بری یا چنگی چنگی موت جو اللہ نے قرآن باغ فرمایا ہے یہ حوالہ سنا ہے بد واقعہ کر بنا عرض کرا دوجا پارا سورۃ البقرہ اللہ فرمانے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون آیت نمبر 154 سورۃ البقرہ دوسرا بارہ خبردار جڑے اللہ دے رستے تے درد نہ کٹوا گئے اپنی زبان نال تساں انہاں نوں مردہ نہیں آکھنا اے تا سورۃ البقرہ دا انداز تے سورۃ آل عمران چوتھا بارہ فرمایا ولا تحسبن فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون اے میرے سامنے آیت نمبر 169 سورۃ آل عمران چوتھا بارہ سورۃ بقرہ فرمایا ہے زبان نال شہیداں نوں مردہ نہیں آکھنا سورۃ آل عمران وچ فرمایا ہے تواڈے دل دے اندر خیال بھی نہ آوے جو شہید مردہ ہن بس شہادت دی موت چنگی یا بری اللہ دے مویا ہی نہیں آکھنا خیال ہی نہیں کرنا تے آپ صلی اللہ علیہ وسلم کے فرمایا سبحان میرا عقیدہ میری جماعت شاعت توحید و سنت دا عقیدہ ساری امت دے آمن والے انعام کٹھے کرو پر جیرے انعام اللہ آمنہ دلال تے کیتے ہن انہاں انعام دی شان دا مقابلہ نہیں ہو سکدا لیکن آپ فرمائیں عرض کریں میرا اللہ لودتنی اقتل فی سبیل اللہ ثم احیا ثم اقتل ثم احیا اللہ میں آمنہ دلال دا دل چاہتا ہے تیرے رستے دے اندر شہید کیتا ونجا ود جیدہ کیتا ونجا و شہید کیتا ونجا اللہ تو جیدہ کرے دا نہ تھکے تے میں آمنہ دلال شہید تھیندہ نہیں تھکنا اللہ واسطے خدا دے گھر فیصلہ کرے بھائیو کہ شہادت دی موت چنگی موت نہ ہوندی تا آمنہ دلال کیوں تمنا کرے نا شہادت دی موت چنگی موت آیت مبارکہ نازل ہوئی
صحابہ حاضر ہوئے اللہ دے حبیب اللہ فرمیندے شہید زندہ سانو سمجھ نہیں آئی اصحاب کفن دتا جنازہ پڑا دفن کیتے بچے انہاں دے یتیم تھی گئے بیویاں عدت تو بعد دوجی جا دے نکاح کر گئیاں وراثتاں تقسیم تھی گئیاں اللہ فرمیندے جیدن سانو سمجھ نہیں آئی آپ نے فرمایا ارواحہم فی اجواف طیر خضر اللہ شہیداں دیاں روحاں نو ساوے رنگ دے پکھواں چ رکھیں دے وہ انہاں دیاں سواریاں بنویں نا اللہ جنت چھوڑ دے دے کھاندے پینے نا نعمت حاصل کریں دے لہا کنادیل معلقۃ بالعرش اللہ دے عرش تلے آلنے بنے ہوئے نا انہاں آرام کریں دے نا اللہ نے فرمایا حل تشتہون شیئا شہیداں دیاں روحو کہ شہدی تمنا ہے تا بیان کرو قالوا لا حاجت لنا اللہ جنو جنت مل ونجے ہور کے چاہیے ہے اللہ ود پوچھے فلما علموا انہم لا یترکون پاک ہو گیا اللہ پوچھ کے راسی آکھن لگے اللہ انت رد ارواحنا علاج سادنا حتی نقتل فی سبیلک مرۃ اخرى اللہ ساریاں روحانوں دنیا دے جسم جو واپس بھیج تاکہ دوبارہ جیندے ہو کے شہید تھی ونجوں اللہ نے فرمایا اے میرا قانون کوئی نہیں جیری روح ایک باری دنیا دے وجود چو نکل آئی قیامت تو پہلے اس وجود جا سکتی نہیں تے جمعرات کو روح کی میں والا نہیں ڈٹی نے کا کوئی نہیں ایمان نال خدا دے گھری فیصلہ تے کر چھوڑو جے شہادت دی موت بری موت ہوندی شہید روجی وار تمنا کرے نا شہادت دی موت چنگی موت ہے اللہ فرما دے عند ربہم یرزقون رب دے ہاں انہاں نو روزیاں ہی ملدیاں پیاں شہیداں نو تے نال فرمایا فرحین شہید خوش ہوندے قرآن سچا ایمان نال ذرا قرآن دی تائید تک کر چھوڑو جذبے نال شہید جنت وچ موجھے ہوندے یا خوش کہیں دے گھر پوتر پیدا تھی وے لوندیاں دا میں کوئی پتہ لگے سارے گوانی دا پتر جو میں پٹن لگ بنیا اگلے ایسے تو دشمن ہے ہو بھائی سارے گھر خوشی ہے پٹیں دے نوکری لگ بنیے دوجا سن کے پٹے یہ سجانے کے دشمن ہے شہید جنتی جو خوش حضرت حسین بھی شہید تا حضرت حسین دی روح بھی جنتی خوش تے جرا پچھو پٹیندا کھڑے اے سجن نہیں دشمن سجن کیا کہتے ہیں نا سجنا دن جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین جو دہتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین جو جمع بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین جس نے اپنے بچوں کو دے دی سخاوت وہ حسین جس نے ہنس کے پی لیا جام شہادت وہ حسین واہ حسین سنیو ایسا کیا کھڑے بس چپ ڈھلے ہو گیا کیا کھڑے میں ایک فکر آکھن لگا تسا بھراواں واہ حسین تے واہ حسین نال جواب دیونا ہے تاکہ پتہ لگے حسین دے سجن اساں ہیں حسین دے عاشق اساں ہیں حسین دے سچے منن والے اساں ہیں واہ حسین نال تیرا حسین میرا حسین تیرا حسین میرا حسین واہ حسین اب شہادت جو مل گئی تو خوشی نا جنت مل گئی جنو جنت مل ونجے شہادت مل ونجے اور کے چاہیے واہ حسین اب تک گلفشاں ہے تیری ہمت کا باغ آندھیوں میں جل رہا ہے اب تلک تیرا چراغ ہوں اے مسئلہ ہی میری اطمینان واسطے ذرا میں کو دسا چھوڑو شہادت دی موت چنگی یا بری حضرت حسین نو موت چنگی ملی یا چنگی موت مل گئی اسا خوش ہیں واہ حسین تیری قسمت جرا پٹیندا کھڑا ہے دشمن ہے سجن نہیں بادشاہ و کمال ہے مولانا صاحب وہ جو ہنجو وہیں دے کھڑے تھے خون وٹیں دے کھڑے
کہ رونا دلیل نہیں عاشق ہونا. مفسرین کرام نے پوائنٹ لکھا ہے سورت دانا سورت یوسف اشارہ کرن لگا. مفسرین کرام دا حوالہ اللہ فرماتا جاؤ اباہم عشاء یبکون. آیت نمبر 16 سورۃ یوسف 12 حضرت یوسف علیہ السلام دے بھراوی حضرت یوسف نال ظلم کرن تو بعد روندے پیٹے دے ہوئے ابے دے کول آ گئے. یبکون روندے تے چیکاں تے باکاں مرے دے ہوئے ہائے یوسف ہائے. اے ہائے ہائے ظالم کریں دے انہیں مظلوم نہیں. ہائے ہائے ظالم ظالم روندے پیٹے دے آگے قصہ نہیں خلاصہ سناون لگا بھراوانوں. لوگ جو تواڈے سامنے سوال کریں یہ روندے جو کھڑے یار عاشق تا ہوئے نا رونا کوئی دلیل نہیں عاشق ہون دی. روندے پیٹے دے آگے قالو یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقین. ابا جان اساں آپس کوڑی کھیلن لگے دوڑ لون لگے تے سامان محفوظ جا دے اوتے رکھی نہ ہوندا ہے. حضرت یوسف نو نال چ بلایا سے محفوظ جا سامان علی دے اوتے ساڈی اکھ چکی حضرت یوسف نو بھگاڑ کھا گیا. بھگاڑ کھا گیا. رومن پٹے نہیں صحیح یا بکون. ابا سا کو پتہ ہے اساں سچے بھی ہوا پاتے مننی کون. خیال کرو خیال سچے ہوا بھی صحیح تے تے مننی کوئی وچ اندر ہے نہ کوئی ہے یہ نہیں آدے سچے ہیں سچے ہوا بھی صحیح تے تے مننی کوئی نہیں. ولو كنا صادقین. ابا نا تو آپ کو ادوار نہیں پیا دا کمال ہے بھائی. اکھے جاؤں علی قمیصہ بدم کذب. ایک قمیض نے کھبا جان بھگاڑ کھادا دے قمیض چھوڑ گیا ہے. اے لو لگی ہوئی قمیض نشانی دے طور تے گھننا ہے. حضرت یعقوب علیہ السلام لٹھا آہا اے تا علم بھی نال چاہیے ودن نہیں سمجھے. ہائے ہوئے او توحیدیو نہیں سمجھے. علم بھی نال آئے بھی خفتہ دے ٹائم عشاء شام غریباں پہلی پہلی شام غریباں شام غریباں مناونا ظالمہ دی سنت ہے. شام غریباں مناونا ظلم نہ کیتا حضرت یوسف نال. کنڈیاں تے ٹرایا جتی لہا کے کنڈیاں تے ٹرایا چولا لہایا دھکے دتے مکا ماریاں چاٹا ماریاں خوہ دے جانے دے اندر رکھن دا پروگرام بنایا. شام غریبہ مناونا ظالمہ دی سننی جو سننی عاشق کوئی نہ عاشق اے علم دیکھ توجہ ہے علم دیکھ قمیض چاہیے ودن علم بنا کے جی واہ قمیض عربی کلام وچ اس چولے نو سدے دیو دن جڑا پاڑا ہویا نہ ہوئے بالکل ثبوتا ہوئے. ابا جان اے ثبوتا چولا دیکھ ثبوتا چولا دروغ و راہ کا نباشد کوڑیاں دا چیتا نہیں ہوندا. ہی کوڑ اکھے اونوں بھباون واسطے 100 مارنے پوندے اصل نکل آندا. ابا جان قمیض دیکھ اچھا واہ سبحان اللہ وڈا کوئی سیانا بھگا رہی ہے بھی بڑا شریف شرافت دی حد مکی پئی آئی کہ ابا او کیویں کہ مطلب کہ بڑا شریف ہوئی. چولا آرام نال لہا کے پیار نال تے منہ تے مل کے خون لا کے تو کو جدیتا سکے ابے نو منجنی وے تے آپ کھا گیا. تو چولا تو پڑھنا بھول گیا پڑھنا جو بھول گیا. جملہ سنے خلاصہ
ظالم ہمیشہ ماتم کرے نیونن تے مظلوم کے کرے نن فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. مفسرین کرام دا جملہ سنا ہے، اسے مقام تے لکھا ہے مفسرین کرام رحمہ اللہ نے کہ حضرت یوسف علیہ السلام دے بھراواں دے رومن تو بعد کہندے رومن تے اتبار نہیں کرنا چاہیے. یہ مطلب ہر رومن والا سچا نہیں ہوندا. ہائے حسین ہائے عاشق ہاں تے ہر سال ای موقع تے گل سنے نہ ہونا بد بھائیاں دی یاد دہانی ہے. امیر شریعت سید اللہ شاہ سے بخاری رحمہ اللہ بندہ کھلو گیا شاہ جی حضرت حسین دے قاتل کون؟ میں فرمایا ایک منٹ دی گل ہے. شاہ جی ایک منٹ دی گل ہے، کمال ہے. 1400 سال تو رولاں دا بھی ہے. سین آخ دن جو قاتل شین شین آخ دن جو قاتل سین نہیں سمجھے. آکل نو ایک نکتا کافی تے لوڑ نہیں دفتر دی بے عقلاں تے اثر نہ کر دی پند نبی سرور دی. سین دا دعوے جو قاتل شین شین دا دعوے جو قاتل سین. شاہ جی فرمائے ایک منٹ دی گل اللہ راضی ہوئی ایک رولے والا مسئلہ ہے. شاہ جی ہو کیویں؟ امیر شریعت نے زلفوں نو جھٹکا دیتا ہے فرماون لگے فیصلہ پوچھنے آ امیر شریعت دا فیصلہ سن. حضرت حسین نے قاتل ہوئیں جنہ دے گھر وچ قتل دا سامان نکل آوے. اس کا حضرت کے مطلب اکھے دیگ چھری کہہ دے کول سین کول کے شین کول سنگلی کہہ دے کول ڈھلے تھی گے اللہ راضی ہونے گھبراؤنا نہیں. خنجر کہہ دے کول سین کول یا شین کول سنگلی کہہ دے کول برچھی کہہ دے کول نیزہ کہہ دے کول جہندے کول قتل دا سامان قاتل او قتل کرن دو یبکون. ظالمہ دا کام میں ماتم کرنا مظلومہ دا کام میں صبر کرنا. قال بل سبلت لكم انفسكم امرا. چولا پالنا جو بھول گئے نا حضرت یعقوب علیہ السلام فرمایا تھوڑا اپنا کوئی منصوب ہے بگاڑ میرے محبوب پتر حضرت یوسف نو نہیں کھادا تے ہن وی روون پٹن والا دا اپنا منصوب ہے. تکڑے بیٹھے ہو تو بد حوالہ سناواں لیکن اپنی کتاباں دا حوالہ نہیں. انہی کے مطلب کی کہہ رہا ہوں انہی کے مطلب کی کہہ رہا ہوں. زبان میری ہے بات ان کی اور کتابیں زبان میری ہے بات سین دی نا شین دی. انہی کے مطلب کی کہہ رہا ہوں زبان میری ہے بات ان کی. انہی کی محفل سنوارتا ہوں چراغ میرا ہے رات ان کی. نمبر حکمت دعویٰ. چلو قرآن دا حوالہ پہلے سناواں چاہ خلاصے دے طور تے رب العالمین دا قرآن اللہ کریم فرمینے ابلیس آکھن لگا حضرت آدم علیہ السلام نو سورت دا نا سورت العراف. سورت العراف مالک کائنات دا قرآن. ابلیس آکھن لگا حضرت آدم علیہ السلام کو اللہ کریم نے منظر بیان فرمایا ہے. اللہ کے آکھن لگے آدم علیہ السلام نو رب العالمین فرمینے اللہ اللہ. آکھن لگا شیطان قال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين.
سورۃ الاعراف 8واں 12 آیت نمبر 20 اللہ کریم فرمائے اے میرے آدم اما حوا تو سائیں درخت دے نیڑے نہیں ونجنا کیڑا درخت ہے اللہ بہتر جانا ہے لوگ تو پکے ودے کنا کئی کمال ہے ابا نہ کھاوے پوتر کھاندے رہے یہ گل ہے اللہ جان دے کیڑا درخت ہے اللہ جو نہیں دسا باسا چپ ہے جے تو درخت دے نیڑے چلے گئے الا تکونا ملکین جے تساں چک گدا دوہیں تساں فرشتے بنوے سو نمبر 2 او تکونا من الخالدین تے ہمیشہ ہمیشہ جی دے راسو موت تورے نیڑے بھی نہیں آونی فرشتے بنوے سو ٹھیک فرشتے تو کھاون پیون تو پاک ہونے نا باقی جڑی انسانی ضروریات اس تو پاک ہونے نا کیونکہ فرشتے بن گئے تو اے ضرورتاں تو ہونیاں کو نہیں جیڑا ٹائم اے بچ گیا اللہ نے یاد کی رکھا ہے ہمیشہ ہمیشہ جو جیندے راسو اللہ دی عبادت زیادہ تھی سی بس اگو سنا ہے قاسمہما انی لکما لمن الناصحین زوردار قسم چایا ابلیس نے آکھن لگا نوحانو کہ میں تہاڈا خیر خواہ اللہ دی قسم پہلی جھوٹی قسم ہاں تو سن خفا تھی ویسو مسئلہ تو قرآن دا ہی میں نے سنائی قاسمہما مسئلہ تو میں کرنا ہے قاسمہما کوڑیاں قسماں چاہیاں میں تو دا خیر ہاں کوڑی قسم چاہنا ابلیس دی سننا تے مسئلہ میرا کہ قرآن دا قاسمہما قرآن دے لفظ میں تو خیر ہاں ہاں تے ہن ایمان نال میں قصہ نہ سنا سکدا تساں بھرا سن دے رہندے ہو علماء کرام تو میں ہی عرض کریندا رہنا اے ابلیس جو آکھا حضرت آدم تے محوا نو میں تو خیر خواہ وہ خیر خواہ ہے یا دشمن ہے نہ کی تا خیر خواہ ہوں اور حوالہ سنے 12واں 12 بعد حوالے کتاباں دے سناونے اشارہ سنے سورت یوسف اور رب العالمین فرمائیں قالوا یا ابانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون اتھل من الناسین اتھل ناسہون آیت نمبر 11 سورت یوسف دے 12واں 12 جیرے ویلے حضرت یوسف دے بھرا منصوبہ بنا کے آئے نا حضرت یوسف علیہ السلام نو کھو دے جالے دے اندر اساں رکھنا ہے ابے نو آکھن لگے ابا جان سانو پتہ نہیں گل سمجھ نہیں آندی کہ ہو گئی تینو سارے تے تو اعتماد نہیں کریندا سارے تے بھروسہ نہیں کریندا پترو کیویں اکھے الا یوسف حضرت یوسف دے معاملے وچ انا لہو لناصحون اسا تا حضرت یوسف دے خیر خواہ واہ جی آپ خیر خواہ منصوبہ کے بنائی کھلوتے تھے اتے زبان سے کہ جو اسا ابلیس نے آکھے اسا خیر خواہ تے حضرت یوسف دے بھراواں نے بھی ابے نو آکھے اسا حضرت یوسف دے خیر خواہ تے کوفیاں حضرت حسین نو آکھے اسا تواڈے خیر خواہ آگے جی کوفی لا یوفی کوفی وفادار نہیں ہن سنے حوالہ لیکن انہی کے مطلب کی حوالہ سیندہ کے شیندہ انہی کے مطلب کی کہہ رہا ہوں زبان میری ہے بات ان کی انہی کی محفل سنوارتا ہوں چراغ میرا ہے رات ان کی حوالے میں پورے کرنے میں تکڑے بیٹھے ہو نا او ٹائم روندے جی روندے او بڑا ٹائم روندے حوالے سنے ہوں پہلا میرا دعویٰ بھائیوں دوستوں بزرگوں محترم سامعین پہلا میرا دعویٰ کہ حضرت حسین دے قاتل کوفی ہن
میرا دعویٰ حضرت حسین دے قاتل چپ کر گئے اللہ راضی ہونے کون ہلا جواب ہے تو میں سمجھے سان ڈر رہے بات نا کوفی قاتل کوفی دلیل تو ساکھنے مولانا کوئی دلیل کتاب دنا جلاء العیون زبان میری ہے بات ان کی جلاء العیون لکھنا لا ملا باقر مجلسی صفحہ 326 حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پوترے حضرت حسین دے بیٹے دا نام حضرت زین العابدین تے زین العابدین دے بیٹے دا نام حضرت محمد باقر حضرت محمد باقر فرمیندے حضرت حسین دے پوترے کہ حضرت حسین دے قاتل کوفی ہن پوترے دا بیان قاتل کوفی جلاء العیون صفحہ 326 ایک دلیل نمبر 2 حضرت حسین دی ہمشیرہ بی بی ام کلثوم دا بیان ہمشیرہ دا بیان پہلے پوترے دا حوالہ نمبر 2 ہمشیرہ دا حوالہ کوفے دیاں عورتاں نے قافلہ جے پہنچ گیا نا اس واقعے تو بعد کوفے دیاں عورتاں نے اہل بیت دے بچیاں نو صدقے دیاں کھجوراں دیونیاں شروع کر دتیاں ام کلثوم کہن لگی اے کوفہ والیو ساڈے تے صدقہ حرام ہے اے کوفہ دی عورتوں تواڈے مرداں نے سارے مرداں نو قتل کیتا ہے اساں اہل بیت نو قیدی بنایا ہے ود روندیاں کیوں حضرت حسین دی ہمشیرہ دا بیان قاتل کوفی کتاب دا نام جلاء العیون صفحہ 507 پوترے دا بیان ایک ہمشیرہ دا بیان دو جی ہمشیرہ دا بیان بی بی زینب دا بیان آیا انہیں تیجی دلیل جیرے ویلے کربلا وچوں قیدی کوفے پہنچے تو کوفے دے مرد تے عورتاں روون لگ گئیاں بی بی زینب آکھا اے کوفہ والو اے غدارو اے کوفہ والو اے غدارو تسا ساڈے سامنے روندے بیٹے دے ہو اور خود تم نے ہمیں قتل کیا بی بی زینب دا بیان قاتل کتاب دا نام جلاء العیون صفحہ 503 چلو حضرت حسین دے بیٹے دا بیان حضرت زین العابدین انہاں دا بیان چوتھا حوالہ بیماری کے عالم میں یہ بیمار ہیں انہوں بیمار کربلا سے دے دینا بیماری کے عالم میں عورتوں کے ساتھ کربلا سے آ رہے تھے تو اہل کوفہ کی عورتیں گریبان چاہ کر کے بین کرنے لگ گئی وین کرنے لگ گئی مرد بھی رو رہے تھے تو زین العابدین نے فرمایا ہمیں قتل پھر کس نے کیا ہے قتل کیا چیز ہے کتاب دا نام احتجاج تبرسی صفحہ 158 زبان میری ہے بات ان کی قاتل کوفی حضرت زین العابدین دا اور حوالہ احتجاج تبرسی صفحہ 159 پنجواں حوالہ کوفیاں نو آکھن لگے کوفیوں تم نے میرے والد کو خطوط لکھے حضرت حسین کو اور انہیں دھوکہ دیا اور حوالہ نمبر 6 ناسخ التواریخ صفحہ 335 کوفیوں نے بلایا انہوں نے پانی بند کیا ابن زیاد کے حوالے کیا دھوکہ دے والے میری تسلی تو کرا چھوڑو سارے پھر اللہ واسطے حضرت حسین نو سڈن والے تے دھوکہ دے والے شہید کرنے والے ٹھیک ایک انداز عرض میں کر چھوڑے ہے تے دوجا انداز سنے احباب دل دماغ حاضر رکھے توجہ دل دماغ حاضر رکھے پہلا دعویٰ قاتل کوفی دھوکہ دینے والے کوفی شہید کرنے والے کوفی اچھا ہن پتہ لگے کوفے والے شین یا کوفے والے سین اے بھی حوصلہ تک رہی کہ حوالہ تاون دیوے ہے بات پتہ لگ سی کوفے والے کون ہن جنہاں سڑا کے دھوکہ کر کے شہید کیتا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا بیان کتاب دا نام خلاصۃ المصائب دے صفحہ 49 زبان میری ہے
بات ان کی اپنے چچا زاد مسلم ابن عقیل دی شہادت دی خبر سن کے حضرت حسین نے فرمایا قد خذلنا شیعتنا ساڈے نال ساڈے شیعہ دھوکھا کیتے قد خذلنا شیعتنا ساڈے نال ساڈے شین دھوکھا کیتا ہے. اے بیان حضرت حسین دا رضی اللہ تعالی عنہ تے دوجی کتاب دا حوالہ مجالس المؤمنین صفحہ 5 قاضی نور اللہ شوستری شیعہ دا بہت بڑا مجتہد اوندا بیان کتاب دا نام مجالس المؤمنین. او فارسی دی عبارت سنے قاضی نور اللہ نے لکھا ہے قتل کرنا کوفی تے کوفی کون ہے نا کہ تشیع اہل کوفہ حاجت نیس بہ اقامت دلیل. کوفے والے شیعہ ہن انہاں دے شیعہ ہون دی کہیں قسم دی دلیل دی لوڑ ہی کوئی نہیں. پاکے قاضی نور اللہ دا بیان شوستری دا کہ کوفے والے تشیع شیعہ ہن. اجازت دیو تو نبی سونے دی گل سناواں لیکن زبان میری ہے بات ان کی کتاب دا نام کافی کہ کافی دے بارے انج مشہور ہے ہاذا کافی لشیعتنا سر شیعہ واسطے یہ کوئی کافی ہے یہ حکا کتاب ہی کافی ہے. بخاری شریف دے مقابلے جو کافی نو سمجھے دین کافی دا حوالہ خیال کرے ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لے علی آپ نے اپنے داماد حضرت علی نو فرمایا حوالہ شین دی کتاب دا آمنہ دلال نے حضرت علی نو فرمایا ہم شیعتوں کا علیوں تیرے شیعہ ہی نا سلم ولدک منہم یقتلوم اپنے پدر حسین نو نہ تو بچاویں متا شیعہ تیرے پدر حسین قتل کر چھوڑے. زبان میری ہے بات ان کی. اللہ واسطے میرے اطمینان بھرا کرو چا میں بس اگلا موضوع شروع کرنے لگا. سداون والے ہلے تھی گیا وہ سداون والے دھوکھا دیون والے شہید کرنے والے کوفی سین ہن کہ شین ہن. اگلی گل اے تینو گلاں سمجھا چھوڑیاں تے حضرت حسین دیاں شرطاں سنے کربلا دے میدان وچ جیڑے ویلے ابن زیاد آئے لشکر گھن کے حضرت حسین نے 3 شرطاں پیش کی دیاں. پہلی شرط کتاب دا نام کتاب الارشاد تے صفحہ نمبر 210 نمبر 2 تلخیص الشافی صفحہ 471 تیجی کتاب بہار الانوار جلد 10 صفحہ 446. پہلی زبان میری ہے بات ان کی انہاں دی کتاب دا حوالہ. پہلی شرط مینوں مدینہ شریف واپس ونجن دیو کربلا دے میدان وچوں تے دوجی شرط مینوں سرحداں تے ونجن دیو تاکہ میں کہ میں اللہ دے دشمن نال جہاد کراں. تیجی شرط اجازت دیو تے سناواں چاہ دل تے ہاتھ رکھنا پوسی لیکن میری گل نہیں نہ بس میرے تے کیوں خفتی دیو. زبان میری ہے بات ان کی. تیجی شرط حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی مینوں دمشق ونجن دیو یزید دے کول آزا یدی فی ید یزید فیحکم ما یرید. پہلی شرط مدینے شریف ونجن دیو دوجی شرط مینوں سرحداں دے ونجن دیو تے تیجی شرط میرا رستہ نہ روکو یزید کول مینوں ونجن دیو میں یزید دے ہاتھ دے اوتے اپنا ہاتھ رکھے نا. آزا یدی فی ید یزید فیحکم ما یرید جو مرضی آوے وا تو فیصلہ کرے سی میں یزید دے ہاتھ رکھنا ہے. حوالہ شین دا حضرت حسین تا ہاتھ رکھن واسطے تیار ہیں یزید دے ہاتھ تے اے گالی کھڑا کر دے حوالہ بھی گناہ دا چپ کر گئے ہو سنیو انہاں دی کتاب دا حوالہ ہے آپ تو کوئی گل نہیں کی. ایک اور گل دساں چاہ میں جو آونا ہوئے میاں علی ڈیرہ اسماعیل خان چوں تے سرگودے موڑ والے پاسے مڑ پاواں میاں علی پہنچ سکدا ہاں پہنچ سکدا مولانا یہ تمام بچنا رستہ ویندا پہ سرگودے مہینہ تو میاں علی آئی احباب
جیرے ویلے حضرت حسین نو پتہ چلا ہے مسلم ابن عقیل میرا پتریر شہید کر چھوڑے کوفیوں نے غداری کی ہے، حضرت حسین کوفے آندے رستہ تبدیل کر چھوڑا تے کربلا اس رستے جڑے رستے دے اوتے یزید راندا ہے دمشق دے اندر. میرے الفاظ انتہائی قابل غور تے قابل توجہ. حضرت حسین رستہ بدل چکے ہن، اے یزید والے پاسے ویندے پے ہن، دمشق والے پاسے. کربلا دا میدان کوفے والے رستے چ نہیں، کربلا دا میدان دمشق والے رستے انہاں دا ارادہ ہے میں یزید کول ونجاں. آسو یدی فی ید یزید فیحکم ما یرید، جو مرضی ہوے فیصلہ کرے سی یزید دے ہاتھ میں ہاتھ رکھے نا. کوفیاں آکھا جی حضرت حسین یزید کول پہنچ گئے، سارے پول کھل ونجنے سارے راز کھل ونجنے جڑے 12,000 حد لکھیا تے وا ساری خیر کونی ایتھے ہی حضرت حسین نو مکو تے ونجانی نہ سمجھدے پے ہو. ہاں ابن زیاد آکھن لگا جرا لشکر دا سپہ سلا رہی نہیں یزید تو بعد ہی وجہ ہوتا جو ہو سی ہوگی میرے ہاتھ سے بیعت کرو. اب آپ توجہ ہے میرے ہاتھ دے ہوتے بیعت کرو. ابن زیاد کو اے مشورہ شمر دیتا آئی، شمر آکھن لگا ابن زیاد شرط رکھ کہ میرے ہاتھ پہلے بیعت کرو، یزید جانے تے تساں جانو بعد دا معاملہ ہے، تاسا تانوں یزید تو ونجن دیونا ہے. حضرت حسین فرمایا اے نہیں ہو سکدا، مینوں یزید تو ونجن دیو، اساں آپس وچ گل بات مکا گھننی ہے. حوالہ کتاب دا تبری جلد 6 صفحہ 220. حضرت حسین فرمایا واللہ لا یکون ھذا ابدا. ابن زیاد میں تیرے ہاتھ دے اوتے بیعت کراں سوال ہی پیدا نہیں ہوندا. ترے شرطاں جو ایک شرط میری من گنو انہاں نہیں مننا، کوفیاں شہید کیتے تاکہ سارے راز اول نہ تھی ونجن. یہ گل تا ذہن نشین ہو گئی نا. مدینے ونجن دیو ایک، سردا تے ونجن دیو دو، تے مینوں یزید دو ونجن دیو میں یزید دے ہاتھ دے اوتے اپنا ہاتھ رکھے سا. ہن آیا نے حوالہ ہور اوئے ہوئے جی کہ کربلا وچ پانی کوئی نہیں، سارے پیاسے فوت ہو گئے، پیاسے شہید تھی گئے. انہی کے مطلب کی کہہ رہا ہوں، زبان میری ہے بات ان کی، انہی کی محفل سنوارتا ہوں، چراغ میرا ہے رات ان کی. کتاب کا نام ناسخ التواریخ جلد 6 صفحہ 235. حضرت حسین نے کدال اٹھائی اور عورتوں کے خیموں سے باہر کی طرف 19 قدم قبلے کی جانب چل کر گئے. زمین کو تھوڑا سا کھودا، کئی نال زمین نو کھٹے، اچانک صاف پانی کا چشمہ نکل آیا. حوالہ شیندہ آپ کے ساتھیوں نے نوش کیا اور مشکیں بھی بھر لی. کتاب کا نام منتہی الاعمال جلد 1 صفحہ 309 تے لکھن والا شیخ عباس قمی شیعہ دا بہت بڑا مجتہد. ڈاوی محرم نو توجہ احباب، ڈاوی محرم نو حضرت حسین رضی اللہ تعالی عنہ 3 سوار سواریاں دے اوتے 3 بندے سوار تے 20 بندے پیدل انہاں نو بھیجے پانی دیاں چند مشکاں بھر کے گھنے. چنانچہ آپ نے وضو کیا حضرت حسین نے اور لوگوں سے کہا وضو اور غسل کر لو. 10ویں محرم نو 9ویں محرم نو پانی ہے یا کوئی نہ. تیجا حوالہ ملا باقر مجلسی دی کتاب، بڑا مختصر شیعہ گزرا ہے. کتاب دا نام جلاء العیون صفحہ 454. حضرت حسین نے خیمے دے پچھوں کے بیلچا مارا، میٹھے پانی دا چشمہ نکل آیا. حضرت حسین نے رج کے پیتا، رج کے پیتا، رفقا کو پلایا، ساتھیوں کو پلایا. کتاب دا نام سعادت الدارین فی مقتل الحسین، لکھن والا مولوی محمد حسین ڈھکو سرگو دے دا. زبان میری ہے بات ان کی. سعادت الدارین فی مقتل الحسین،
جب حضرت حسین اور ان کے عزت اصحاب پر شدید پیاس کا غلبہ ہوا تو اس وقت جناب نے ایک بیلچا لیا اور اپنے خیام سے بجانے بے قبلہ 19 قدم کے فاصلے پر بیلچے سے زمین کو تھوڑا سا کھودا. اچانک پانی کا سرد و شیریں چشمہ برآمد ہوا. جناب حضرت حسین اور آپ کے سب ہمراہیوں نے پیا اور چند مشکیں بھی پر کی. پانی ہے یا نہیں؟ ٹھیک ہے اللہ راضی ہونے پانی کربلا ہے کہ نہیں؟ اچھا دامی محرم نو پانی ہے پانی رج کے پیتا نے حوالہ ہونا دا. تے نمبر 5 خلاصۃ المصائب صفحہ 125. حضرت عباس نے کربلا دے اندر 4 کھو کھٹے, 4 مخالفاں کوفیاں بند کر چھوڑے. 5واں کنواں کھٹا پانی نکلا. حضرت سکینہ کو پانی کا کوزہ بھر کر دیا. پانی ہے یا کوئی نہ ہے پانی ٹھیک. جتنے تو نہیں ذاکر انہاں دی تس بیان نہ کرے تو فیس نہیں بنتی. محلے دے اندر ایک واری دعوت ولیمہ ہوئے تے اسیں گئے بیٹھے آسے تے مینوں ساتھی آکھا استاد جی کہ نال کون بیٹھا ہے؟ اجے مینوں کیڑا پتہ اکھے اے او پوچھ گئے ہو محرم تازہ گزرا ہوا آئی. خدا دی قسم میں اللہ دے گھر ہی بیٹھا باوجود جھوٹے تے لعنت. اگے سناؤ جی اکھے جی مجلساں پڑھیاں میں کہ سن کہ بنا کہ سال والا گزارا سی. اگلا حوالہ سنے بڑے دھیان نال. 2 حوالے میں سناونے. پہلا حوالہ لیکن خیال کرے اللہ واسطے مہربانی میں انہاں دی گل نقل پیا کرے نا میڈا کے ای بارے عقیدہ تے موقف میں اپنا بیان نہ کرنے لگا. میرے الفاظ بڑے محتاطین بھرا اللہ واسطے مہربانی کرے. میں گل انہاں دی نقل کرنے لگا. دعوی کتاب انہاں دی کتاباں دا حوالہ یزید بے قصور. یہ میں اپنی گل نہ کرن لگا زبان میری ہے بات ان کی. کتاب دا نام ہے تجاج تبرسی تے صفحہ نمبر 162. توجہ حضرت حسین دے بیٹے حضرت زین العابدین جڑے ویلے پہنچن یزید دے کول یزید دے سوال کیتا نے کہ میں سنے تو میرے ابے نو قتل کرن دا ارادہ رکھے نا ویں. پوچھن والا حضرت زین العابدین پوچھدا پیا یزید کول جڑے قافلہ بعد وچ گیا شہادت تو بعد یزید دے دربار وچ حضرت زین العابدین پوچھے یزید دا جواب سنے. حوالہ شین دی کتاب دا لعن اللہ ابن مرجانا. یزید آکھن لگا ابن زیاد تے اللہ دی لعنت ہوے. فواللہ ما امرتہ بقتل ابیک. اے زین العابدین تواڈے ابے نو شہید کرن دا حکم اللہ دی قسم میں نہیں دتا. سن دے پے ہو خیال کرے. حوالہ انہاں دی کتاب دا ولو قلت متولی کتابی ما قتلتہ. جے کر میں موقع تے ہوندا اے سارا کنٹرول میرے ہاتھ وچ ہوندا ما قتلتہ. اللہ دی قسم میں حضرت حسین نو قتل نہ کرا. ایک نمبر 2 کتاب دا نام خلاصۃ المصائب صفحہ 304. زبان میری ہے بات ان کی. جرے ویلے شمر نے حضرت حسین دا سر پیش کیتا ہے انعام دا مطالبہ کیتا ہے. فغضب یزید نو غصہ چڑھ گیا. ونظر نظرا شدیدا بڑی کاوے نال شمر نو ڈٹھا سا. آکھن لگا ویل لک تباہی ہوے تیرے واسطے شمر بربادی ہوے شمر تیرے واسطے. اذا علمت انه خیر الخلق فلم قتلته اخرج من بین یدی لا جائزۃ لک عندی. جڑے شمر تینو پتہ بھی ہے ساری مخلوق وچوں حضرت حسین بہت چنگا بندہ ہے تے قتل کیتا کیوں ہے نکل ون میرے دربار وچوں تیرے واسطے کوئی انعام نہیں. یزید آکھائی قتل دا کہ نہ چپ کر گئے. او حوالہ تو انہاں دے بھائی. یزید قتل تے راضی کوئی نہیں. حوالہ انہاں دا
تے ہور حوالہ سنے زین العابدین دا بیان، حوالہ کتاب دا نا روضہ کافی، کتاب دا نا جلاء العیون۔ زین العابدین حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے، انہاں نو جڑے تسلی ہو گئی کہ یزید قاتل نہیں، تا آکھن لگے توجہ میں تمہارا غلام ہوں۔ یزید نو آکھن لگا زین العابدین میں تمہارا غلام ہوں، چاہے مجھے رکھ لے چاہے فروخت کر دے، ابے دے قاتلاں نو کوئی بھی یہ نہیں آکھدا ہوندا۔ جلاء العیون صفحہ 529، انعام منگن والے نو یزید قتل کرا چھوڑا۔ یہ حوالے سمجھ آ گیا؟ اجازت دے تو ایک حوالہ اور سنانا چاہتا حوالہ سنے دا پیاں پہلا پہلا ماتم کہیں کیتے توجہ ہے حوالے بنا دے پہلا پہلا ماتم جلاء العیون صفحہ 256 جڑے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے گھر والا دا قافلہ کوفے جو دمشق آ گیا تے یزید دے دربار پیش ہویا۔ یزید دی بیوی ہندا بے تاب ہو کے بے پردہ یزید دی مجلس وچ آ گئی۔ یزید نے بھج کے اودے سر تے کپڑا گھتا ہے تے آکھن لگا ون گھر وچ آل رسول دے بزرگ حضرت حسین دے اوتے ماتم کر۔ ابن زیاد جلدی کی دیے میں انہاں دے قتل تے راضی کوئی نہ، ماتم دا حکم دیون والا سب تو پہلے یزید آئی۔ اڈو یزید نو گالاں کٹ دین تے اڈو یزید دی سنت ماتم علی سن دے پے ہو۔ نمبر 2 جلاء العیون صفحہ 526 جڑے ویلے اہل بیت یزید دے محلے داخل ہوئے، اہل بیت یزید نے یزید دے گھر والا نے زیور اتار کے لباس ماتم پہنا، صدائے نوحہ و گریہ بلند کی، یزید دے گھر ترے نہارا ماتم تھیندا ریا۔ سن دے پے ہو ماتم کرنا کہدی سنت ہے؟ ہاں ہاں چپ کر گیا وہ کہدی سننا تھے حوالہ زبان میری ہے بات ان کی۔ نمبر 3 جلاء العیون صفحہ 293 یزید دے ہاتھ وچ رومال آئی جس نال ہنجو پجھیندا آئی تے آکھن لگا اے جڑے قافلے والے ہیں میرے محل دے اندر ہندا میری بیوی دے کول لے ونجو، اودے کول جڑے گھر والے پوچھے کہ حضرت حسین دے اندر سے صدائے گریہ وزاری بلند ہوئی جو باہر سنائی دیتی تھی۔ پہلا پہلا ماتم یزید دے گھر دے اندر ہوئے تے حوالہ شین دی کتاب دا ناسخ التواریخ صفحہ 278 حضرت حسین پر ماتم و نوحہ کا یہ پہلا دن تھا جو یزید کے حکم سے محل میں ہوا۔ پہلا پہلا ماتم یزید دے گھر وچ ہوئے تیری ہر ماتم تھیندا رہیا۔ ماتم کرنا یزید دی سنت ہے، حوالہ شین دی کتاب دا۔ اگر اجازت ہوئے تو حدیث سنانا چاہتا قال النبی صلی اللہ علیہ وسلم لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ فرمائیں جنہاں کہنے فوت ہون تو بعد اپنے رخسارا دے تھپڑ مارے اپنے گریبان بانے تے جویں جاہلیت وچ ماتم تھیندا ہوندا ہی انہار ماتم کرے چیکاں دے باکا مارے لے سمنا میری امتی جو نہیں۔ توجہ ہے ہن اللہ واسطے میں تسلی چا کراؤ کہ ماتم کرنا کہندی سننا تے حوالہ سین دا یا شین دا حوالہ مگر سنم تن کے جی اکے گھوڑا تلے لے تیرا تلے لتارا کیا حضرت حسین دے وجود نو۔ حوالہ شین دی کتاب دا لکھن والا ملا باقر مجلسی تے کتاب دا جلاء العیون صفحہ 503 امام کی لاش پر ایک شیر آ کر بیٹھ گیا اور اس نے کسی کو امام کی لاش کے قریب نہیں آنے دیا۔ بس تیرا تلے وکی میں لتاڑے گئے کور کور اکے شیر آ کے بہ گیا۔ حوالہ انہاں دی کتاب دا کچھ حقیقت سمجھ آئیے اللہ واسطے میری تسلی کرا چھوڑو۔ حضرت حسین نو دعوت دیون والے ڈھلے بلے سو تو میری ساری محنت کے بعد پانی پھر ویسی۔ حضرت حسین نو دعوت دیون والے کوفی، دھوکھا دیون والے کوفی، شہید کرن والے کوفی تے کوفی شین ہن یا سین ہن؟ شین ہن۔
تے حضرت حسین دیاں شرطاں انہاں دے سامنے کتنیاں؟ 3۔ نمبر 1 مینوں مدینے ونجن دیو، نمبر 2 شرطاں تے ونجن دیو، نمبر 3 مینوں یزید دے کول ونجن دیو، میں اودے ہاتھ دے اوتے ہاتھ رکھاں۔ حوالہ سین دی کتاباں دا یا شین دی کتاباں دا؟ تے تیجا احباب پوائنٹ ذہن رکھنا ہے کر